جفا کی تیگ سے گردن وفا اشاروں کی کٹی ہے پر سر مداں مگر جھکی تو نہیں، آگ جگر کی تبھی ہے مگر بجھی تو نہیں۔ یہ وہی شہر قصور ہے کہ جس شہر قصور میں حضرت علامہ شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے تھے کہ اہل حدیثوں کبھی یاد کیا کرو گے، آج آپ نے یاد کیا۔ ہر کونے میں جہاں نظر دوڑتی ہے وہاں آپ کی مساجد نظر آتی ہے۔ اب میں خطاب کے لیے کانپتے سخن دے رہا ہوں۔ خطیب لسانی، شعر ربانی، جان نشین علامہ یزدانی، تیری مراد میری پکار حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب۔ انشاءاللہ جنہ تسا انتظار کیتا ہے نا اے انہاں رب دا قرآن اج سنان دے انشاءاللہ۔ نعرہ تکبیر، مسلک اہل حدیث، جان نشین یزدانی، جان نشین یزدانی، پروانہ یزدانی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیس بند کر دیو، ٹریبل کھولو بس۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گوڈے چھڑ دیو بھائی، کوئی بندہ گھٹنے پکڑ کے نہ بیٹھے مسجد کے اندر،
ٹیک چھڑ دیو دیواراں نال میری گل نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے ابو داؤد شریف دی روایت ہے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ. قال النبي صلى الله عليه وسلم اللهم أعز الإسلام بعمرو بن هشام أو بعمر بن الخطاب. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا 26واں پارہ سورت دا نام سورہ حجرات، اس مقام عظیم الشان نو اللہ خالق و مالک نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا. کتاب و سنت دیو پروانے ہو، سن لا ہو سکتا عمران خان دا فون آیا ہوئے تھے. انہیں دسنا ہوئے کہ میرے نکاح وچ تاندلی ہو گئی سی تاں طلاق دیتے. قصور شہر دے اندر جامعہ مسجد رحمان اہل حدیث
کتاب و سنت کانفرنس میرے تو قبل حضرت مولانا رضا اللہ صابر صاحب حافظہ اللہ تعالی مفصل تفصیلاً گفتگو فرما چکے ہیں، اور میرے بعد بھائی محمد شکیل صاحب، بھائی محمد یاسین صاحب، نہیں میں گل کر لگا، چپ کرو ذرا، لکمے نہ دیا جے مینوں، جی نے لکما دیتا وہ ہی پھڑیا جانا جی، یہ یاد رکھیا جی۔ وہ گل سمجھ گئے نے میں کیڑی کرنی، میرے بعد وہابیاں دی برفی اور وہابیاں دا رس گلا گلاب جامن، میں کوئی طنز نہیں کر رہا، میٹھی چیز دا نام ہے، میٹھی پیار والی جنوں ہر کوئی پسند کر دے، تے جدو صلح ہوئے ادو رس گلے تے گلاب جامن ہی پیش کیتے جاندے، کیوں مولانا؟ حضرت مولانا محمد ناصر مدنی صاحب وہ انشاءاللہ خطاب عام فرمان گے، تو میں خطاب خاص جڑا ہے انہوں ذرا کلوز کرانگا۔ اللہ تواڈی محبت، تواڈا پیار، تواڈا ذوق، تواڈا شوق قبول و منظور فرمائے۔ ایک بات دا صرف میرے نہ وعدہ کرو، اب ویکھو اجے بھی ٹھونی چھڈی، یہ ویندے نہیں کہ پتہ نہیں کیڑا مولوی نوں نظر آوندا، اگاں اگاں ہو کے بیٹھو نا، ذرا قریب ہو جو، قریب ادھر بھی ہو جو۔ بزرگ جڑے نے جڑا بغیر ٹیک دے نہیں بیٹھ سکدا انہوں اجازت ہے، تے جڑے ہٹے کٹے نے قصور شہر دے بسنے والوں، میں جس ہستی معظم دا تذکرہ کرنا چاہنا او دی عظمت دا، او دی شان دا، او دے مقام دا، او دے مرتبے دا، او دی رفعت و بلندی دا، او دی شان و عظمت دا کیا کہنا کہ جیڑا زمین تے رہ کے اپنی زبان تو گل کردہ، اللہ اس گل نو قرآن بنا کے اپنے پیغمبر دے دل تے نازل کر دیں دے۔ اس ہستی دا نام عمر ابن خطاب، اللہ انہوں گنگا کرے، میں ہاتھ چکے آنا جڑا رضی اللہ تعالیٰ عنہ نہ آکھے، عمر ابن خطاب، عمر ابن خطاب، عمر ابن خطاب۔ کون عمر؟ داماد علی، مراد نبی،
امیر المومنین خلیفۃ المسلمین 44 لاکھ مربع میل دا حکمران تیرے پاکستان نالو 7 گنا زیادہ رقبہ جدی حکومت وچ شامل فاتح مصر، فاتح ایران، فاتح شام، نبی نے ایویں نہیں سی منگیا، واہ نبیا تیری پسند تو صدقے او وابیو نہ تسی داد دیندے ہو نہ امداد دیندے ہو۔ میں تہاڈے کول امداد نہیں منگن آیا، داد لین آیا۔ کم از کم سبحان اللہ تے کہہ دیا کرو، جواب تے دے دیا کرو، انجی بیٹھی ہو جی میں گوبھی دے پھول پے نے، مینوں پتہ لگے کہ میں جاگ دیاں وچ واز پیا کرنا۔ کعبۃ اللہ اللہ سارے انو مکے لے جائے، دل کردہ جی جان لو ایتھے بابے کو لی پھیرے پانے جی، اللہ مکے لے جائے، اس کعبے دے کول حتیم وچ کھلو کے نا اللہ دے نبی ابراہیم نے دعا کی تھی، نبی اسماعیل نے آمین آکھی تے دعا کی آوازوں دی ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ نبی ابراہیم دعا کر دینے اللہ میری ذریت وچو، اللہ میری نسل وچو، اللہ ایتھوں دے رہن والیاں دے وچ ایک نبی بھیج دیویں تے جیڑا نبی انہاں دے وچوں ہووے۔ نبی ابراہیم نے منگیا تے آمنہ دا لال منگیا تے نبی موسیٰ نے منگیا، آندے نے رب شرح لی صدری، رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ ازری واشرکہ فی امری کی نسبحک کثیرا ونذکرک
كثيرا إنك كنت بنا بصيرا. نبی موسیٰ آندے نے اللہ منو ہارون پائی وزیر بنا دے. اللہ میرے پائی ہارون نو نبی بنا دے. نبی ابراہیم منگ دے آمینہ دا لال منگ دے. نبی موسیٰ منگ دے نبی ہارون منگ دے. اور صدقے قربان جاواں نبی ابراہیم دی دعا دے 4000 سال دے بعد آمینہ دے لال دنیا تے آئے نے. پھر صدقے قربان جاواں کم از کم کو 45 سال ہور تے ننگ گئے نے. تے آمینہ دا لال اس حتیم وچ کھلو کے انج کر کے ایک دعا کردہ اللہم اعز الاسلام. آمین کہہ دیو. اللہم اعز الاسلام بعمر بن ہشام او بعمر بن الخطاب. عرشاں والے عربا اے سرزمین مکہ تے ایک دولت مند ایک غیرت مند قصوریوں گل سمجھے آجے. اللہ اس سرزمین مکہ تے ایک دولت مند ایک غیرت مندو بولو جیڑا میرے عمر دے منن والا بولے. ایک دولت مند ایک غیرت مند. عرشاں والے ربا تو اینا دعاں وچوں جنوں پسند کرنا او دے نال اسلام نو عزت دے دے. جنوں تو پسند کرنا ادھر نبی نے دعا کی تھی ادھر دار الندوہ وچ مشرکاں دے پاپی کھڑپینچ پرلے درجے دے لانتی مشرکی کٹھے ہوئے نے آندے نے محمد تے سانو لے ہی چلیا صلی اللہ درود نہ پڑھے آجے صلی اللہ آندے نے ایک قرآن پڑھ دا کی جواب آئے اے تو اڈی محبت دا پیار دا پتہ لگے گا جے بولو گے تے کی پڑھ دا قرآن پڑھ دا جے باپ جاندہ اولاد نو چھڑ دیندہ اولاد جاندی ہے ماپیاں نو چھڑ جاندی ہے جے پرا جاندہ پرا نو چھڑ دیندہ جے خامد جاندہ بیوی نو چھڑ دیندہ جے بیوی قرآن سن دی ہے خامد نو چھڑ دیندی ہے. ایدہ علاج کرو علاج کیے کہ جیڑا جا کے محمد دا سر لے آئے گا انہوں 100 اونٹ نام دیتا جائے گا. کنا اج دے حساب نال قیمت لگاؤ 1 کروڑ روپیہ بند. جیڑا محمد دا سر لے کے آئے گا
انہوں 100 اونٹ انعام دیتا جائے گا۔ اور کیڑا جیڑا اٹھے خطاب دا بیٹا اٹھیا عمر دا نام ہے، کہن لگا ایک کام میں کرانگا، میں محمد دا سر لے کے آوانگا، 100 اونٹ لوانگا۔ انہیں جناب تلوار نو تیز کیتا ہے، انہوں زہر دی پان لائیے تے تلوار لے کے ٹر پیندا ہے۔ اے ٹریا میرے نبی دا سر لین، آندا اج اسلام دا میں کم تمام کر دینا، اج محمد میں ختم ہی کر دینا۔ تے قصوریا گل سن لے ذرا پلے بن کے لے جائیں، ادھروں ٹریا ادھروں نبی نے منگیا، ادھروں نبی نے منگیا، ادھروں عمر ٹریا۔ تے بابا جی سمسام اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ اور لوکاں دے بابے ہیر لکھ کے گئے نے، ساڈے بابے قرآن دی تفسیر لکھ کے گئے نے۔ بابا جی آندے نے چلے عمر ویکھو تقدیر لے آئی، 7 آسماناں اُتے پھر گئی دہائی، واہ او ربا تیری بے پروائی، چلے گا کون چال ایدی تلوار دی، چوک مدینے والے۔ ایتھے سبحان اللہ دی آواز ہونی چاہیے۔ تے اے آندے نے فرشتے اللہ اے کی بن گیا، خطاب دا پتر ٹر گیا، اینو کون روکے گا؟ تے جواب آندا چپ رہو فرشتے او اللہ پاک فرماوندا، حکمتاں ساڈیاں دا تانوں پیت نہیں آمدا۔ مولانا اشرف صاحب اندر تشریف لے آؤ، اندر آ جاؤ اندر۔ فرماندے نے چپ رہو فرشتے او اللہ پاک فرماوندا، حکمتاں ساڈیاں دا تانوں پیت نہیں آمدا۔ مومن اج بن سی جیڑا سر پہ آلین جامدا، توڑے گا اج اے آس کفار دی، چوک مدینے والے۔ ادھروں میرا عمر ٹر پیا، عمر ٹر پیا، جا رہا تے ادھروں اگوں نبی دا یار آ رہا ہے، ایدہ نام ہے حضرت نعیم رضی اللہ تعالی عنہ۔ یہ نعرہ بجے گا تے پیاں گا کہ انجی پیلا۔ اے باقی انہوں پیانا جے نہ ہوئے کہ قربان ہی ہو جائے۔ اللہ اللہ اے دا میرا پیار ہے، اللہ اے دی محبت پیار قبول فرما لے۔ نالے مولوی کسے نو کاٹی دین دینے کھان، مولوی دے ہی بس دین دے یاسین ہر گل اپنے کھچ کے لے جاندے اپنے، یہ دا بھی پیار ہے نا۔ اللہ اکبر اللہ اکبر۔ نبی دا یار آندا عمر، توجہ ہے، آ عمر
ਮੁੱਛਾਂ ਨੂੰ ਤਾ ਦਿੱਤਾ ਈ ਤਲਵਾਰ ਕੱਢੀ ਆ ਕਿੱਧਰ ਚੱਲਿਆ ਤੇ ਉਮਰ ਆਂਦਾ ओ नईम अज मैं मुहम्मद दा सिर लैन चलिया ते नबी दा यार तलवार वेख के डरिया बोलो नबी दा यार अज दी कलाशन को वेख के डरिया कि दे कोल किते मैनू ही ना छट्टा दे दे डरिया नहीं डरिया ते आंदा ओ उमर अखां खोल के तक कन खोल के सुन और जेड़े नबी दा सिर तू लैन चले ओदा कलमा तेरी भैन पढ़ चुकी है तेरा बहनोई शहीद पढ़ चुकी है पहला घर दी ते खबर ले अपनी मंजी थले डांग फेर डंगोरी फेर घर दी ते खबर ले जदों ये गल सुनी है मेरे घर ते भी जादू चल गया नबी वाल जान दा इरादा मुलतवी कर दिता कैंसल कर दिता ते उमर मुड़ पिया वापस मुड़ पिया भैन दे दरवाजे वाल मुड़ पिया भैन दे दरवाजे ते जदों आया ते आके दरवाजे ते कन लाया ते अंदरों कुरान दी आवाज आउंदी है कादी फिर बोलो साडे घरां चों भी आउंदी है अल्लाह करे आज जिन्हें आमीन आखी अल्लाह करे सारे घरां चों ही आए उमर ने इंज करके कन लाया ते अंदरों आवाज आ रही है ताहा मांज़लना अलैकल कुरआन लितशका उमर ने इंज करके दरवाजा खटखटाया भैन जल्दी नाल ओदो कुरान इंज मुजल्लद मुकम्मल जिल्दां विच बंद नहीं सी किसे नू वर्का मिलिया ओदे ते लिख लिया कपड़ा मिलिया ओदे ते लिख लिया चमड़ा मिलिया ओदे ते लिख लिया ते भैन पत्ता मिलिया ओदे ते लिख लिया भैन जेड़ा ओ वर्का है कुरान दा हजरत अंदर आ जाओ ओ वर्का जेड़ा कुरान दा अंदर जाके छुपा देंदी है छुपा के ते आ जांदी है आके दरवाजा खोल दिए परवाने होते ध्यान जरा मेरे वाल तवज्जो मेरे वाल जरा तुहानू रब दी कसम है मेरे वाल ध्यान दिलो दिमाग नाल जरा मेरे वाल मुतवज्जे होया जे गल सुननी चाहते हो किसी नतीजे तक पहुंचना चाहते हो भैन आके दरवाजा खोल दिए आके दरवाजा खोल दिए ते की तक दिए के बाहर दरवाजे ते वीर खलोता है उमर वेखिया लाल पीला होया बुआ खोल दिता वीर अंदर लंघ गया चार पाई डा दी आखिया उमर बह जा उमर बह गया आंदा नी फातिमा की पढ़दी से अज दी भैन नहीं सी अज दी वीरा गवांढियां वालों आवाज आ रही सी भैन समझ गई वीर ने कुरान सुन लिया ते आंदी है दिल विच आंदी है वीरा डरन दी लोड़ कादी है जे तू खत्ताब दा पुत्र है ते मैं भी खत्ताब दी धी हां
जे तू कुफर विच पक्का हो गया ते मैं इस्लाम विच पक्की हो गई हां। डरना की ये वीरा मैं ते रब दा कुरान पे पढ़दी सा। वे वीरा मैं ते रब दा कुरान पे पढ़दी सा। गुस्सा चढ़िया ना, भैन नूं फड़ के मारना शुरू कर दिता। बहनों ही शहीद अगे वधिया। उन्हें आख्या उमर भैनां नूं नहीं मारीदा, भैनां नूं नहीं मारीदा। उमर नूं गुस्सा चढ़िया, उमर ने भैन नूं छड़ दिता। बहनों ही शहीद नूं फड़ लिया, जमीन ते लटा के सीने ते चढ़ गया, तलवार मारन लगा। भैन दौड़ के आंदी है, वे मां जम्मिया वीरा वेखी किते भैन नूं रंडिया ना कर देवी। इंज करके हथ मारिया, और तलवार दा दस्ता मथे ते लगा, खून जारी हो गया। जदों खून वेखिया ते उमर दियां अखां नीवियां हो गईयां। उमर चुप करके मंजी ते बह जांदा है। उमर मंजी ते बह के नीवी पाई है। हुण सोची आउंदा, सोची आउंदा, सोची आउंदा, अपने दिल विच सोचदा ते आंदा, ओ उमर ए तेरी भैन होवे, जदों तू घर आउंदा सै ए तेरा ना तेरी आवाज सुन के एक कमरेों बाहर नहीं सी आउंदी। जदों तू आउंदा सै ए तेरी आवाज सुन के कमरेों बाहर नहीं सी आउंदी। ओ उमर अज ए ओही भैन जेड़ी तेनू बढ़ बढ़ के अगों गल्लां कर रही है। ए उमर उमर ए गल की है, ए वजह की है, ए जुरतां कित्थों मिलियां, दलेरियां कित्थों मिलियां, हिम्मतां कित्थों मिलियां। ए गल सोच के बाबा जी आंदे ने, सोच के हटिया आखे फातिमा बैन नी ले आके सुना जो कुछ पढ़े दिन रात नी, भला जे आवे मेरे दिल ताई चैन नी। तू सुनन दे लायक नाही भैन पुकार दी, चौक मदीने वाले। भैन आंदी है, वीरा खबरदार गल ना करी, तू मुशरक पलीद है। जे कुरान सुनना ही ते पहला गुसल करके आ। ते भैन नाल की आंदी है, पाक किताब कली। आपा मेरे कायद ने कहना, पाक किताब कली कसूरिया, पाक किताब कली पाक रहमान ने। अजय भी नहीं आवाज आई। पाक किताब कली पाक, मेरे वाल पाक किताब कली पाक रहमान ने। पढ़नवी ओ जेड़े पाक जबान ने, सुन नहीं सकते जेड़े मुशरिक नादान ने। वीर नू भैन अगो दबका चा मार दी, चौक मदीने वाले। उमर आंदा भैना रब दा वास्ता ही कुरान सुना दे जेड़ा पढ़दी सै। ते बाबा जी ने खुदा दी कसम हद मुका दी। बाबा जी आंदे ने भैन दे अगे उमर वास्ते पाउंदा, भैन दे अगे उमर वास्ते पाउंदा। तू ही ले आके तू ही सुना ले आके
چشمہ ایمان دا تو ہی سنا میں نہیں ہاتھ لگام دا تا تو آہادیاں آیتاں پہ کڈ کھلار دی چوک مدینے والے ماشاءاللہ جی میں کیا بات ہے آندہ پینا قرآن سنا ہن میرے وال ویکھے آج ذرا قصوری ہو گل دھیان نہ سن لے آج ایس کتاب دے اترن والے دی قسم اٹھا کے کہنا او لوگو آراتاں دے سفر بچیاں تو بیٹیاں تو ماپیاں تو بیوی تو گھر والیاں تو پہنا تو پائیاں تو جدا ہو کے اسی اونا راواں تے جانے آ جتھے لوگ دنے بھی نہیں جاندے اور ایس کے حضرت قاری زکریا صاحب گل سن والی جے ایس کتاب دے اترن والے دی قسم اٹھا کے کہنا اور دنیا دی دولت واسطے نہیں جاندے ایک کوئی تمنا اللہ جنت وچ داخلہ دے دے کئی مولوی بڑے فخر نہ آندے لے میرے کو ہر سال نوے ماڈل دی گڈی میری 2 کروڑ دی کوٹھی کمال ہے بھائی ہاں تو چپ کر جا ذرا میرے کو 2 کروڑ دی کوٹھی میں کہا پترو تسی ایتھے بنا لو اسی رب کو لو جنت چے لیلا مولانا سودا مہنگا تے نہیں تسی ایتھے بنا لو تے اسی رب کو لو اور منہ تے کھولو اسی رب کو لو جنت چلی لانگے ایس کتاب دے اترن والے دی قسم اٹھا کے کہنا کیڑی گل یاد آ گئی اور جدن میرا نبی دنیا تو گیا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے اسی گوانڈیاں کولوں ادھار تیل لے کے تے دیوا بالیا تے جدو میرا نبی دنیا تو گیا میرے پیغمبر دی زیرہ جیڑی یہودی دے گھر وچ قرضے دے عوض پئی ہے اور دسو میرے نبی نے کنا بینک بیلنس بنایا سی نبی دعا کرے تی احد پہاڑ سونے دا نہیں سی بندہ بولو تڑی دا سر نہ مارو چھٹاکی دی زبان ہلاؤ بندہ سی نبی جڑا نظر اٹھائے تے اللہ قبلہ تبدیل کر دے اور خدا دی قسم اٹھا کے کہنا قصوریو جنہاں نو رب دی رضا مقصود ہوئے او دولتاں نال پیار کر دے ہی نہیں انہاں چیزاں نال محبتاں کر دے ہی نہیں انہاں نو انہاں چیزاں نال چاہتا ہوندیاں ہی نہیں انہاں دے دل وچ تے اکو ہی گل ہوندی ہے عرش والا رب راضی ہو جائے مدینے والا مصطفیٰ راضی ہو جائے آ دنیا دیا تکلیفاں عیش و عشرت ہر چیز بھول جائے گی جدو جنت وچ نبی دے صحابہ دا گوانڈ مل جائے اللہ سانو دے گا انشاءاللہ اللہ دے گا اور میرا یقین ہے میں امید دیاں گلاں نہیں کردا میں قرآن پڑھ کے کہنا میرا یقین ہے کہ اللہ سانو عمر دے گوانڈ دے گا سانو نہیں سو دینا تو ہندوؤں نو دینا سو کیوں مولانا انہیں آپ کیا
فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ جیڑا جیدے نال پیار کردا ہوئے گا میں جنت وچ اونوں او دا گوانڈی بنا دیواں گا۔ اللہ اسی تیرے کولوں منگنے آ صدیق و فاروق دا گوانڈ منگنے آ۔ جواب ہوندا یزدانی جے تسی انہاں واسطے مقدمے سہندے ہو، جیلاں سہندے ہو، انہاں واسطے مارا کھاندے ہو، مخالفتاں برداشت کر دیو، انہاں نبی واسطے کھا دیا، انہاں نبی واسطے برداشت کی دیا، انہاں نو میں نبی دا ساتھ عطا کر دیتا، تسی انہاں واسطے سہندے ہو، مینوں بھی رب کون کہے گا جے میں تانوں قیامت نو انہاں دا ساتھ نہ دے دیواں۔ سبحان اللہ۔ دے اگے عمر واسطے پامدار لے آگے سنا منو چشمہ ایمان دا تمہیں سنا میں نہیں ہاتھ لگام دا تو آہادیاں آیتاں بین کڈ کھلار دی چوک مدینے والے صدقے قربان جاواں انج کر کے پہن ورکا لے کے آ گئی ہے، ادھر پہن بہ گئی ہے، ادھر عمر بہ گیا، ادھر خامد بہ گیا، اے فاطمہ دا خامد عمر دا بہنوئی بہ گیا تے آندی اے فاطمہ وے خامدہ ایک وری میں پڑھنیاں تے تو سن، ایک وری تو پڑھتے میں سننیاں، ایک وری پہن پڑھ دیئے تے ایک وری بیوی پہن عمر دیئے نا، اے پہن پڑھ دیئے ادھروں بہنوئی پڑھ دا، ادھر اے بیوی پڑھ دیئے، ادھر اے خامد پیا پڑھ دا۔ ساڑھے کراچے بھی کدی ہویا ہے اور ساڑھیاں پہنا تے اے نے ویرانو لے کے بازار جاندیاں نے، ویرانو لے کے پارک چے جاندیاں نے، ویرانو لے کے سینمے جاندیاں نے، ویرانو لے کے ڈرامے ویکھن جاندیاں نے، ویرانو لے کے کلباں چے جاندیاں نے، ویرانو لے کے سٹیڈیم چے جاندیاں نے، پر صدقے جاواں آوی تے پہن جیڑی بہ کے تے ویر نو قرآن سنا رہی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے بابا جی آندے نے بہن نے نا قرآن دا ورکا لے آندا تے کھول کے اگے رکھ دیتا تے بہن پڑھن لگ پئی، بہن سنا دیا بہن پڑھ دیئے بسم اللہ الرحمن الرحیم طه ما انزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة
تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى لہ ما فی السماوات وما فی الارض، میرے بل تک میرے بل، لہ ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى اللہ لا الہ اللہ قصوریا اللہ لا الہ لا اللہ لا الہ الا ہوا لہ الاسماء الحسنی وَهَلْ أَتَاكَ حَدِيثُ مُوسَىٰ ایس کتاب دیو ترن والے دی قسم ہے عمر عربی جاندا سی تے سنے ہیں زارو کتار رو رو کے داڑھی پج گئی بابا جی آندے نے توہا دیاں آیتاں اجے پہلیاں آیاں سی عمر نو فاطمہ نے پڑھ کے سنائیاں سی چھم چھم روندہ نالے دیندہ دہائیاں سی ہنجوماں نال داڑھی پج گئی سردار دی چوک مدینے والے قرآن سنے کی پھر بولو پھر بولو بہن نے کی سنایا تسی کی سنے ہیں مائیے سنائے نے بہن نے دوڑے سنائے نے او نہ صحابیاں نو مائیے دوڑے اوندے نے نہ وہابیاں نو تے جنو دوڑے مائیے اوندے نے او دا وہابیاں نہ تعلق کوئی نہیں دوڑے مائیے ہوران دے مذہب چے مسلک چے ہونگے اہل حدیث دے مسلک چے نہیں نعرہ مارنے والا کیڑا سی ایتھے نہیں تسی گل نہیں سمجھے میں جڑی گل دی کرنی چاہنا انہاں دی تربیت کرن والی ایتھے کچھ میسج چلان والے نے انہاں ہی نہیں پتا کہ علماء دی عزت کی ہے احترام کی ہے ناصر مدنی عبدالرؤف یزدانی نہ مولانا نہ حافظ کو گل ہے وابیو صرف توحید ہی لے کے لگے پھر دیو کچھ خدا دا خوف ہونا چاہیے کم از کم اپنے علماء دا احترام کرو
لے ناصر مدنی آ گیا, یزدانی آ گیا, بھاویں تیرے پیو نالوں وڈا ہوگا. شیخ القرآن فرمایا کرتے سن, میں جانا جلسے تے محمد شاہ شیخ پوری آ گیا, اللہ میری قوم نو ہدایت دے دے. ہدایت دی دعا پیڑی گل تو نہیں نا. لو ہوں میرا ٹائم ذرا مختصر ہو گیا. نہیں میں انشاءاللہ گل میں پوری کر. ہاں اوتھے انہاں مینوں کہہ دیتا اگے بھی جانا. اچھا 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 الحمدللہ مینوں 30 سال ہو گئے نے, میں کدی پیڑ چوں نہیں نٹھیا. مولویاں نے آپس نہیں کیتے یاسین بچ جا بچ جا بچ جا بچ جا, میں پھر آنا بچ جا. نہیں تے مولویاں دی داڑھ تھلے آیا تے عمران خان ہی بچدا. لے وزیر اعظم بندہ بندہ بڈھی گوا بیٹھا. الو دا پٹھا. اور شکر کرو نے یہ نہیں آکھیا طلاق تاں دیتی ہے میرے نکاح چ تاندلی ہو گئی. ہن آئندہ دنوں چ انتظار کرو, انہیں آکھنا اب تیسرا نکاح فوج کی نگرانی میں نہیں ہونا چاہیے. جنرل رحیل شریف صاحب ڈنڈا لے کے اوپر بیٹھے. لے جڑا بڈھی نہیں سنبھال سکیا ملک نے کھوتی دا سر سنبھالنا. مدنی صاحب آندے ہوندے نے وزیر اعظم بنن دا شوق سو پہلا منہ دے ڈینٹ تے کڈا. لے نسوار رکھ کے آئی جاندی نواں پاکستان. آ گل سنو تسی گل نہیں سمجھے. یزدانی تے پابندیاں نظر بندیاں زبان بندیاں ایویں نہیں ہوندیاں. او جیڑیاں ترنیاں وچوں اونوں ایویں ہی جاندیاں نے. بے شک بے شک بے شک. جیڑیاں ترنیاں وچ اونوں ایویں ہی نس گئی بڈھی رہ گیا کلا. ہائے او بلا ہائے ہائے بلا ہائے بلا. رو جمن والے نو بیٹھ میں تے ایک دن گل کہی سی, میں کہا نواز شریف شباز شریف تسی کتے حلال دی ہو جو نا تے خدا دی قسم 1 مہینہ سانو چھٹی دے دیو تے ویکھو جی وہ مولوی باندر قلعہ تے آ نسوار خا جے پاکستان چ وڑ گئے تے ساڈی تون لا دیا جے. کوئی گل ہے, کوئی انسانیت ہے. اب بغیر تو لوکاں دیاں بہو بہنا بیٹیاں اسلام آباد کھڑ کے نچاندے ہو, اپنیاں بھی کھڑیاں سجے. لعنت تہاڈی سیاست تے. نواں پاکستان بننا لے جا بے بے برطانیہ کول. سانو نہیں چاہیے نواں. اور بولو سانو نواں اچھی بولو سانو نواں. لے ہن بلا سنے مٹھ لب دا پھر لب اترا اجے تے اسی میدان چ نہیں آئے. جے تیریاں 7 نسلاں پچھلیاں قبراں چ پیاں بھی نہ یاد کرن تے اگلیاں آن والیاں بھی نہ یاد کرن تے ساڈے جمن دا کی فائدہ ہے. ہوو تسی یہودیاں دے ایجنٹ تے پاکستان تے قابض ہون دی کوشش کرو. مار مار کے جتیاں تے توں کٹ دیو گے, لیکن کسے یہودی دے ایجنٹ نو پاکستان تے قابض ہون دیو گے. اسی علامہ ظہیر دے روحانی فرزند
اے ملک اساں بنایا اساں آئی یزدانی ایویں گل نہیں کردا قرآن پڑھ کے اللہ اساں بنایا ہے 1857 دی جنگ آزادی ویکھ کئی لوگ نے جڑے آندے نے جی انڈیا اسلام دا دارالخلاف ہے جنہ دی اوتھے تعلق نے کسی دی دیوبند کسی دی بریلی جمعہ برے لے پاکستان کا مطلب کیا یہ نعرہ کنہ دا ہے نعرہ کنہ دا ہے بولیا جناب اور مسلمانہ دا وابیاں دا نعرہ ہے پاکستان کا مطلب کیا لا الہ اے نعرہ او نعرہ جیڑا آمینہ دے لال نے کوہ صفا دے لگایا او نعرہ جیڑا شاہ اسماعیل شہید نے بالا کوٹ تو لگایا او نعرہ جیڑا مولانا فضل الہی وزیر آبادی نے لگایا او نعرہ جیڑا ترئی مارچ نو میرے علامہ ظہیر نے لگایا شہید سے رشتہ کیا ہاتھ چوک کے ذرا پاکستانی شہید سے رشتہ کیا شہر پنجاب سے رشتہ کیا پروانہ یزدانی سے رشتہ کیا حضرت ناصر مدنی سے رشتہ کیا تیرا میرا رشتہ کیا نعرہ تکبیر خون دل دے کے نکھاریں گے رخ پرخ گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی جب تک سورج جام رہے گا اللہ تو اڈی محبت قبول فرما اور قصوریو ساڑھے چے تسی بے وفائی نہیں ویکھو گے انشاءاللہ کمیاں پیشیاں سوائے انبیاء دے ہر انسان وچ نے کوئی حالت بہ کے نہیں ناتا ایپا وال نہ ویکھیا کرو عمل دے میدان وچ کتائی بشری تقاضے دے پیش نظر ہو سکتی ہے کل بنی آدم خطاؤن لیکن ایس کتاب دے اترن والے دی قسم ہے اسی جیڑی دعوت دینے ہیں او سچی تے کھڑی دینے ہیں پہمیں تختہ دار تے لٹکا دیتا جائے اسی کتاب و سنت دا اعلان کریں تو باز نہیں آوام اور ساڑھا ماضی گواہ ہے دنیا دی کوئی طاقت آج تک نہیں روک سکی اور جب تک جند چے جانے کوئی روک سکتا گرج کے بولو روک سکتا نہیں روک سکتا میں حضرت عمر دا منن والا سنیا قرآن تے کیا کیا ہن عرضاں کرندہ لے چل نبی دے کول نی رو رو بخشاواں جیڑے بولے میں بولنی
پاک نبی تو سٹا جندڑی میں کولنی تو جان دے لائق نائی پہن پکار دی چوک مدینے والے تے جا رہے نے تے آندہ نہیں پہنا ہاتھ کڑی لب لے نکیل لب لے کو رسی لب لے نہیں لب دی تے چودری بندہ سی نا چودری تے آندے نے رمال ہے آندے نے ہن اپنا ہی صافا دیندہ چودری بندہ سی نا موٹے تر مار رکھیا پگ بنی ہن اپنا ہی صافا دیندہ او قصوریا قرآن سنے قسمت تر گئی ہے ہن اپنا ہی صافا دیندہ کہو سبحان اللہ ہن اپنا ہی صافا دیندہ آویکھو دلیریاں فاطمہ کٹ کے بن لے مشکاں تو میریاں ویر دیاں باواں پین پشانو اولیریاں صافے دی گنڈ پین کس کے مار دی چوک مدینے والے لے کے ٹر پہ تو انہوں ذرا منظر سمجھاوا رمضان دے اندر ہن تے نقشہ بدل گیا ہے جس شیشے دے کیبن وچ امام صاحب کھلو کے نماز تراویح پڑھان دے سن نا او جگہ سی دار الندوہ صفا مروہ دے باہرلے پاسے جتھے بادشاہ دا محل ہے نا او سی حضرت ارکم دا کار رضی اللہ تعالی او دار الندوہ جے بیٹھے نے لانتی پرانے پاپی مشرک کھڑپینچ ابو جال اینڈ لانتی کمپنی وہ سارے اوتھے بیٹھے نے عمر تلوار لے کے گیا شیر لے کے آئے گا تے ادھروں عمر جا رہے ہیں ادھروں دار ارکم دے دروازے وچوں ایک صحابی ویندا ہے آندا یا نبی اللہ عمر آ رہے ہیں خیر نہیں جاب دی تے میرے آقا فرماندے نے گھبران دی لوڑ نہیں عمر آ نہیں رہا عرشاں والا لے آ رہا او ہوئی گل چپ رہو فرشتے او اللہ پاک فرماوندا حکمتاں ساڈیاں دا توانوں پیت نہیں آوندا مومن اج بنسی جیڑا سر پہ لین جاوندا توڑے گا اج اے آس کفار دی چوک مدینے والے آقا فرماندے نے بوئے کھول دیو دروازے کھول دیو تو گل سنا دیا اگلی آیا میرا عمر تے جگان دے پیر اٹھ کے وابیاں دا پیر صحابیاں دا پیر جیڑا صحابیاں دا اوہی وہابیاں دا جگان دے پیر اٹھ کے سینے نل لالے دشمن پورا ایتھے کی ہے پیر بیٹھا ہوندہ ہے تو بندہ اتھوں نا کنال تو ہی لیلا بن کے ہوندے ہیں پتہ نہیں بندہ ہوندے ہیں کہ پیڑ دا لیلا ہوندے ہیں کی ہوندے ہیں ایمان نہ دسو ایویں ہی ہے جے میرے جا کو ہوئے نا تو پھڑ ڈانگ لوے لا تبائے دے ہو جے پیر دے تینوں کرے سونے دے پر لگے نہیں ہوئے جے اسی زندہ رہے نا انشاءاللہ تو اینا پیران دی بات مار دے آنگے اینا ملنگان دے توں کٹ دے آنگا میں
انہاں دی دادی نانی یاد کرا دیاں گا انشاءاللہ. جیلاں جولاں دا سانو کو نہیں ڈر, وہ سہریاں دا گھر ہے, اسی اوتھے جا کے بھی انجی باز کرنے. اور الحمدللہ اللہ تیرا کروڑ شکر ہے کہ جیل وچ ایک عیسائی میرے جمعے سن کے مسلمان ہویا. ملتان شہر دے اندر میرے خطبات جمعہ سن کے میاں بیوی دو جوڑا عیسائی مسلمان ہوئے. اور قرآن میرے ہاتھ وچ ہی انہاں گل کہی. انہاں کہ میں انہوں نے کیا تسی مسلمان کیوں ہوئے ہو, کیڑی گل تو؟ کہنے لگے یزدانی صاحب تسی قرآن پڑھ دیو, قرآن سن کے اسی مسلمان ہوئے. قرآن میرے ہاتھ میں جی اللہ دی قسم. تہاڈی ایتھے پھل منڈی ہے بادامی باغ دے کول, ایتھے ایک بندہ میری تقریر نیک عورتیں حضرت ایوب علیہ السلام دا واقعہ سن کے عیسائی مسلمان ہویا. اور پھر دیکھو وہ نماز پڑھ رہی ہے تے نماز پڑھ دیا سجدے وچ موت آئی. کوئی تے پاسیوں سانو لے ہی جائے گا نا, آمین تے کہہ دیو, اللہ لے ہی جائے گا نا انشاءاللہ. تے میرے آقا فرماندے رہے ہوندہ تے ہوندیو میں گل مکان لگا جے پروانے ہو گل سن لو ذرا. آقا آندے نے وہ آیا ہے دو آنے دو. اینج نہیں میں پڑھنا, تسی بیٹھے ہو جنہوں میری عمر دے مسلمان ہون دی خوشی آکھے سبحان اللہ. جیڑا نہ آکھے اللہ گنگا کرے انہوں. اور تمہیں یارو مبارک ہو عمر ابن کسی انجی موگ گئی جے ٹھلی ہو جاندے ہو. عمر ابن خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا. تے آقا کی آندے نے وہ آیا ہے تو آنے دو, وہ آیا ہے تو آنے دو, بچھا دو پل کے راہوں پر, وہ پہلا شا نہیں لگتا, کرو نا شک نگاہوں پر, وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا. تمہیں یارو مبارک ہو عمر ابن گرج کے تمہیں یارو مبارک ہو عمر ابن تواڈے منہ اخوانا تواڈے منہ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا. آقا کی آندے نے عمر اور وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے, اور وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے. اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے. عمر کی اندر سنی میں نے بہن سے وہ جو لے کر تم کتاب آیا. سنی میں نے بہن سے وہ جو لے کر تم کتاب آیا. تھوڑی دیر گزری صحابہ وضو کر لگ پے تے میرا عمر آندا ہے اے میرے آقا. یہ آکھیا اے میرے آیا کدھر سی, سنیا کی تبدیلی آئی, سنیا تے بیڑا تسی روح سون دیو تو اڈا ویچ گھر ہی پھسے ہے. اللہ کرے اللہ کرے.
آقا دے نے عمر تیری برادری مکہ بیت اللہ چ نماز نہیں پڑھن دیندی واہ عمر آخیا سونے جی میرے کلمہ پڑھن دے بعد چھپ کے نماز پڑھنی ہے تو پھر کلمہ پڑھن دا فائدہ کی واہ نبیہ چن کے منگیا سیا آندے نے میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو پڑھیں گے جا کے کعبہ میں پڑھیں گے ادھر مار کیمرہ ذرا تو اپنی ہی جڑیاں نے پونڈیاں کردا پھرنا اور پڑھیں گے جا کے کعبہ میں پڑھیں گے جا کے کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا اڑا دوں گا اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا اور میں کہا کرنا اینج ٹردیاں جاندیاں نا پھر ہویا کی کسے وڈے بندے نے آنا ہوئے نا آپ میں گنجیاں منجیاں نے آنا ہوئے مینوں کہا ڈر میں کوئی تنخواہ لینی ہے میں تے رب کو رضا لینی اگے اگے ہوٹر پیچھے ہوٹر اگے سکوٹر پیچھے ہوٹر درمیان میں لکا کبوتر آدم بو آدم بو آدم بو آ رہا وہ جدی نہ ماں تے نہ جدا پیو آج میں پروٹوکول دیں نا تے میرا عمر اگے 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 کہ رستہ صاف کراما سجے میرا امیر حمزہ صدقے جاما کھبے شیر خدا جناب علی المرتضی سجے اسد اللہ و اسد الرسول اللہ دا بھی تے نبی دا بھی شیر نبی دا نیرا چاچا ہی نہیں دودھ دا ویر بھی ہے ادھر جناب علی المرتضی نے پیچھے جناب زید بن حارثہ نے اور پتہ ہی لگا دشمن دا خطرہ ہوئے تے اسلحہ رکھنا نبی دی سنت ہے میرے نبی تو ود کے کسے دا رب تے توکل ہو سکتا میرے نبی نے خنجر نہیں سی رکھیا بولو تلوار نہیں سی رکھی ڈھال نہیں سی رکھی زرہ نہیں سی رکھی یہ تلوار خنجر کنیاں واسطے کتیاں بلیاں واسطے مشرک کتے بلے نالو پیڑا جدو منہ مارے دی تون لا کے سڑ دیو پرا تو انو بھابیو پتہ نہیں کدو مت ہونی اللہ اللہ تسی اپنے مرواندے ہو اپنے مرواندے اللہ اکبر حضرت عمر اگے اگے جا رہے ہیں وہ بہ کے آندے نے کوئی آیا نہیں ہوئے ایک آندا پتہ نہیں پھڑیا ہی نہ گیا ہوئے دوجا آندا جے دا ہی نہیں لگا ہونا تیجا آندا کتے ادھر دا ہی نہ ہو گیا ہوئے تے جدو اینج ٹردے اگے آئے تے ایک کافر نا ابو جال نو کونی مار کے آندا اوئے بوتھی اتا کرو بوتھی کر اتا آندا کیا نہ ہے آندا کھڑ پینچ جی ذرا منہ تا کرو ادھر ویکھو جنو سر لین کلیا ساجے نبی دا گن مین بن کے آ مار نارا میری عمر دی عظمت دا تو چھڑ دے میں اینی دیر نو لاہور پڑھنا شان صحابہ شان صحابہ عظمت صحابہ شیران سنگاں دی سنگ فضل دے مزہ آندا ہے نا آہا شان صحابہ عظمت صحابہ اربان یزدان بلا زندہ باد
ਇਹਦੀ ਗੱਲ ਸੁਣੀ ਸਾ ਬਿਲਾਲ ਦੀ ਇਹ ਸ਼ੇਰਾਂ ਦੇ ਸਿੰਘ ਪਹਿਲਾਂ ਸ਼ੇਰ ਦੇ ਸਿੰਘ ਤੇ ਲੱਭ اللہ اللہ گل سن میں ایسے واسطے نا مولویوں نہ چھیڑیا کرو حضرت عمر جا رہے نے میں قرآن پڑھ کے کہہ رہا میرے عمر نے آکھیا ابو جہل اور یہ نہ آکھیں کسی نے دسیا نہیں جے کو دل چ تڑنگ پھڑنگ ہے تی آ کڈ لے کہو سبحان اللہ اے آکھیا جے کو تڑنگ پھڑنگ کوئی تیرے دل چ ہے تے آیا میدان چ آج کٹ لئیے جیڑا نبی دا رستہ روکے گا عمر دی تلوار دا گلا کٹ دے گی جیڑا میرے نبی دا رستہ روکے گا او دے بچے یتیم ہون گے بچیاں لوارس ہون گیاں بیویاں ایک مولوی تقریر کردہ پہ آندا ہے حضرت عمر نے آکھیا جنہیں بیویاں شہید کروانیاں نے جنہیں بیویاں شہید کروانیاں نے اللہ اکبر اور میں انہوں مولوی نے آکھیا میں کہا خدا دا خوف اور میں کہا کی ہوئی اوہ یزدانی چپ کر میں کہا کی آندا پیر ہی اٹھ گیا مدری صاحب نے بھی پتا ہی ہوتا اللہ تو اڈا پیار محبت قبول فرمائے باقی گلہ انشاءاللہ الرحمن 4 دسمبر دے جمعے تے ہون گیا وقت نہ پہنچو گے 12:10 تے خطبہ شروع ہوئے گا انشاءاللہ اور بھائی محمد ایوب صاحب مولانا میں لیٹ ہوں دی معذرت اللہ دی رضا واسطے کرنا تے لیکن ایک نال گل میں ہور بھی کرنا اے اگو پاویں مینوں سدن یا نہ سدن مینوں جدن پتہ لگ گیا نا ایتھے کانفرنس سے میں آ کے تقریر کر جاواں گا انشاءاللہ اللہ خیر رکھے وآخر دعوانا اسمان لگدا ہوں تسی سٹنا چاہتے اسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا جس دا ہریا ہوئے دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا جان تے جد اوکھا بنیا ہوئے آدھے ہون صحیح پھسے آئی ہون قابو آیا آئی اور تیاں پتر تے ماپے انو یاد پیندے جیڑا موت دے سفر تے ٹریا ہوئے خنجر 10 لگن پاویں لکھ لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے تے میں آگے گل کی تھی مقدمے 10 بنن پاویں لکھ بنن یزدانی ہردا نہیں جے ربو نہ ہریا ہوئے